السلام علیکم، میں عبدالواحد، تسی دیکھ رہے ہو پنجابی دیوا۔ جد اک بندے دا ویزا لگدا اے تے اوہدی بیوی اس نوں کی کہندی؟ پردیس نہ جا۔ تے کہندی کہ تیری ٹکٹ نوں اگ میں لا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ تیری ٹکٹ نوں اگ میں لا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ میں اپنی جان گوا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ تیرے بعد وسیلہ کیہڑا اے، تیرے نال ہی دل دا جھیڑا اے۔ میں حال دعائی پا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ تیری ٹکٹ نوں اگ میں لا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ رکھی سکھی ایتھے کھا لاں گے، دن تنگیاں نال نبھا لاں گے۔ تینوں کنے بنا کے چاہ دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ تیری ٹکٹ نوں اگ میں لا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ تیرے بعدوں جینا کی جینا اے، بس زہر جدائی دا پینا اے۔ تینوں کنے روز صلاح دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ تیری ٹکٹ نوں اگ میں لا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ فیر آخر تے کہندی اے کہ ہن بس کر، فیصلہ واپس لے، میں نہیں جاندا، توں واحد کہہ۔ تینوں کنے دل وچ جا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ تیری ٹکٹ نوں اگ میں لا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ میں اپنی جان گوا دینی، توں نہ جاویں پردیساں نوں۔ امید اے تہانوں پسند آئے گی ایہہ میری شاعری۔ اس توں بعد جیہڑی شاعری آئے گی، اوہ اک باپ تے بیٹے دا جھگڑا ہوئے گا۔ بیٹا اپنے باپ، اچھے کم کر، برے کماں توں بعد آ جا۔ تے اوہ آخر بیٹا جیہڑا اوہ سدھے راہ تے آ جاندا اے۔ انشاءاللہ تہانوں میں اوہ وی سناواں گا، تیار کر رہیا۔ ملدے آں فیر اگلی ویڈیو وچ، تب تک واسطے اللہ حافظ۔